نبی پاک نے تین دفعہ سبحان ربی یا لالا سبحان ربی یا لالا سبحان ربی یا لالا پڑھیا تے اللہ دے نال کلام کیتی کہ یار بولس تو ہن میں تین دفعہ سبحان ربی یا لالا پڑھ لیا اگے رب نے دسا کی فرمایا اگے رب نے فرمایا کہ میرا کلام ختم ہونا لالا نہیں اینو پڑھی اینو پڑھی جا ہن نبی پاک نے 70 دفعہ سبحان ربی یا لالا سبحان ربی یا لالا پڑھیا نبی سجدے وچ امام حسین کنڈ تے نبی سجدے وچ تے امام حسین کنڈ تے نے تے کی لکھیا نبی سجدے نبی سجدے نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے اللہ دی طرف نبی پاک نو حکم کہ جنہ چر امام حسین تساں دی کنڈ مبارک دے نے تسی ہلنا نے کی حکم ہویا کوئی بھی حصہ جسم دا کوئی بھی حصہ جسم دا کوئی بھی حصہ جسم دا بالکل حلال ایسا حسین ہے او اٹھ دے دو
عاشقاں نے مصطفیٰ نے پوچھا کہ یا رسول اللہ سجدہ بڑا لمبا کر دیتا کی وجہ سی تے نبی پاک فرماون لگے شک نہ رہے دنیا نو شک نہ رہے دنیا نو شک نہ رہے دنیا نو کھول آئے راز حسین جے ناراض ہووے ہندی نہیں نماز حسین جے ناراض ہووے ہندی نہیں نماز آپ نے نبی پاک نے سارے صحابیاں نو اکٹھا کر لیا تے دسا کی فرمایا میں خدا دا چین ہاں سرت کلام بھی بڑی پیش کر رہے ہیں اس واسطے تھوڑے تھوڑے کلام پیش کر رہے ہیں حالے میری سرکار